ڈوری سی مینو مین دی۔ ہاں۔ ہن ایہہ وی اوہ کچے اودوں مکان سی، ہن تاں پکے پے گئے ہن۔ نہیں، جے تہانوں جان دا موقع ملیا، تسی جاؤ گے؟ نہیں جی، ہن نہیں جانا۔ نہیں جی، اوہ سردار جی سانوں سدے کوئی۔ گل سن نا میری، میری لتاں نہیں ٹردیاں، میں تاں ٹر کے دو واری آیا بہہ کے۔ صحیح۔ تے میں کتھے جانا، تسی ایہہ دسو۔ ایہہ ذیلدار دا سریانہ سی ایہہ۔ کیہدا؟ ذیلدار دا۔ اچھا۔ سکھ سی ذیلدار۔ ہاں۔ سال بھر آؤندا اوہ تاں، ہن مر گیا وچارا۔ 117 لاشاں سی سکھاں دیاں۔ تے 16 کہ 17 سی مسلماناں دیاں۔ اچھا۔ اوہ فیر فوجی، ست گڈیاں فوجیاں دیاں آئیاں۔ لمبردار سی نا راجپوت، اوہدا 500 کماواں سی۔ ایتھے، اچھا، 13 مربعے پئے اوہناں نوں آپ۔ ایتھے کتھے بیٹھے آ اوہ؟ ایتھے بیٹھے آ کیلونکی آ، شیخوپورہ والے۔ اجڑ کے جدے آئے آں، تے نندا چور آ گئے آں، نندا چوروں نکل کے لاہور آئے آں۔ اچھا۔ لاہوروں فیر جھمرے آئے آں۔ اچھا۔ جھمرے آؤندے آؤندے فیر اسیں ایدھر پنڈ ہیگا گوجرے روڈ تے، سمان سیت دھرمکوٹ۔ اوتھے آئے آں۔ اوتھوں فیر اسیں ایتھے آئے۔ اوتھے جاندے سی بابے عبداللہ شاہ دے مرالی شریف۔ اچھا۔ بہت ہستی ہوئی اے تکڑی اوہ۔ ہاں، ہاں۔ تے چلانگ دا ٹیسن لگدا سی۔ اچھا۔ چلانگ دا ریل دا۔ ہاں۔ اوہ لگدا سی۔ اوہ میلہ دیکھ کے تے فیر ریل دے وچ بہہ کے تے فیر آؤنا۔ السلام علیکم جی۔ وعلیکم۔ بابا جی، کی حال آ؟ خیر اللہ دی۔ ٹھیک ٹھاک ہو؟ اللہ دا رحم۔ ہور سناؤ؟ بابا، ایہہ ٹائم۔ اپنا پہلاں ناں دسو کی آ؟ میرا ناں ہیگا خادم حسین۔ باپ دا ناں؟ باپ دا ناں فضل محمد۔ دادے دا ناں؟ دادے دا ناں علی شیر۔ علی شیر۔ تے پچھوں کیہڑا علاقہ اپنا؟ اچھا۔ ہندوستان 47 توں پہلاں دا؟ اشارپور۔ پنڈ کیہڑا؟ پنڈ پڈوری، مینو مین دی۔ تے ضلع کیہڑا؟ ضلع وی اشارپور ہی آ۔ تحصیل؟ تحصیل ریحانہ۔ ریحانہ؟ اچھا، ریحانہ۔ ہاں۔ تحصیل ریحانہ۔ تے ریحانہ، ریحانہ۔ ہاں، ریحانہ۔ تے آلے دوالے پنڈاں دے ناں دسو جیہڑے اپنے۔ آلے دوالے ساڈے نینووال سی۔ اچھا۔ گیگنال سی۔ اچھا۔ ریحانہ تھانہ سی اوتھے۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ دوجا ایہہ سی بئی بابے عبداللہ شاہ دا مڈھالی شریف، اوہ جاندے ہوندے سی اسیں میلے تے۔ ہاں۔ ساڈا باپ جاندا ہوندا سی۔ اوتھے جاندے سی بابے عبداللہ شاہ دے مڈھالی شریف۔ اچھا۔ بہت ہستی ہوئی اے تکڑی اوہ۔ ہاں، ہاں۔ تے چلانگ دا ٹیسن لگدا سی۔ اچھا۔ چلانگ دا ریل دا۔ ہاں۔ اوہ لگدا سی۔ اوہ میلہ دیکھ کے تے فیر ریل دے وچ بہہ کے تے فیر آؤنا۔ ہیں جی؟ تے اوتھوں فیر اترنا، اوتھے کوئی پنڈ آ بننا۔ کنی دور سی تہاڈے توں؟ ہوشیارپور؟ جتھے میلہ لگدا سی۔ میلہ تاں دور سیگا۔ مڈیالی کنی کو دور سی؟ مڈیالی تہانوں دسیا بہت دور سیگی۔ ساڈا باپ، ساڈی مائی، ہاں، ہاں۔ اسیں ہور وی جی جاندے ہوندے سی نال۔ اچھا، اپنی برادری کیہڑی آ؟ ساڈی برادری اصل ہیگی آ لودھی۔ اچھا، کداں اوتھوں نکلے، کداں آئے؟ نکلے تاں وی رات نوں ساڈے تے نا سکھاں دا حملہ پیا سی۔ حملہ جدے پیا سی تے اوہ جنے ساڈے پنڈ دے منڈے سی نا، سیانے نہیں سی، منڈے کھنڈے جداں اپنے ورگے ایداں دے۔ ایہہ فیر نال لڑے آ۔ تے ساتھوں ساریاں توں بڑا سی، اوہ پنج سکھ وڈھ کے تے فیر شہید ہویا سی۔ تے سیر پکا گھیو دا روز دا سی۔ سیر گھیو روز پینا، چار روٹیاں کھانیاں، اتے لسی وی پینی۔ ہے جی، ایہناں یاد۔ اچھا۔ تے باقی بہت اجڑ کے جدے آئے آں، تے نندا چور آ گئے آں، نندا چوروں نکل کے ہور گانہہ دے گانہہ آؤندے رہے آں۔ کداں نکلے اوتھوں، پنڈوں کداں نکلے؟ نکلے ایداں وی رات نوں حملہ پیا سی، 117 لاشاں سی سکھاں دیاں۔ تے 16 کہ 17 سی مسلماناں دیاں۔ اچھا۔ اوہ کہ فوجی، ست گڈیاں فوجیاں دیاں آئیاں۔ تے پولیس وی آئی ہوئی سی۔ تھانیدار کہندا سی وی ایداں کرو، ایہناں نوں لے جائیے، لاشاں جیہڑیاں نا، ایہہ لے جائیے۔ اوہ فیر فوجی کہن گے بئی اسیں نہیں بھیجنیاں۔ صوبیدار میجر سی اوہ۔ اوہ کہندا نہیں بھیجنیاں۔ ایہہ اپنے ساڈے مسلماناں نوں کھڑے کر کے ساریاں نوں، سیانیاں بندیاں نوں۔ تے اوہ فیر جنازے پڑھے تے فیر قبراں چ اوتھے دفنائے۔ ہے جی۔ اوتھے ہی دفنائیاں۔ اوتھے ہی دفنائیاں۔ اوتھوں گانہہ فیر آئے آں۔ تے فیر آیا کیمپ لگے ہوئے سیگے فوجیاں دے، پولیس دے۔ اچھا۔ اوہناں چ آ گئے فیر اسیں۔ اوتھوں فیر آؤندے آؤندے تے اک ہیگا کوئی سٹیشن وا، اوتھوں آ کے اسیں گڈی چ بیٹھے۔ ہوشیارپوروں؟ ہوشیارپوروں تاں اسیں آ گئے نا کیمپاں چ، جداں کیمپ لگ جاندے آ پولیس دے، فوج دے۔ اچھا، اچھا۔ اوہ لے آئے سی سانوں نال۔ اوتھوں فیر جدوں ترے آں نا اسیں، اوتھوں تردے تردے اسیں آ گئے آں ریل دے سٹیشن تے۔ تے ریل دے سٹیشن تے آئے تے اوتھوں اسیں نا گڈی بہہ کے تاں فیر اسیں باگے آئے آں۔ اچھا۔ باگا وا۔ لاہور آئے آں اسیں۔ اچھا۔ لاہوروں فیر جھمرے آئے آں۔ اچھا۔ جھمرے آؤندے آؤندے فیر اسیں ایدھر پنڈ ہیگا گوجرے روڈ تے، سمان سیت والا دھرم کوٹ۔ اوتھے آئے آں۔ اوتھوں فیر اسیں ایتھے آئے آں۔ ایداں ہوئی اوہ۔ اچھا۔ اینی کو مینوں سرت وا۔ نہیں، نہیں، اوتھے تہاڈے پنڈ سارے مسلمان کنے سی تے سکھ کنے سی؟ سکھ نہیں سی کوئی وی۔ سارا مسلماناں دے پنڈ سی؟ مسلماناں دا سی جاں چمار سیگے۔ مسلمان کیہڑی برادری دی زیادہ اوتھے؟ اوتھے زیادہ برادری راجپوتاں دی سی۔ اچھا، راجپوتاں دی۔ ہاں جی، ہاں جی۔ چنگے زمیندار سی؟ 500-500 کماہاں دے مالک سی۔ اچھا۔ کوئی 100 کماہ دا، کوئی 200 کماہ دا۔ جیہڑا لمبردار سی نا راجپوت، اوہدا 500 کماہاں سی۔ ایتھے 13 مربعے پئے اوہناں نوں آ کے۔ ایتھے کتھے بیٹھے آ اوہ؟ ایتھے بیٹھے آ، کیلوں کی آ، شیخوپورہ والے۔ اچھا، اودھر بیٹھے آ۔ اوتھے بیٹھے آ اوہ۔ اچھا۔ اوہ سیانے جیہڑے اوہ اللہ نوں پیارے ہو گئے۔ اچھا۔ گانہہ منڈے کھنڈے ہی آ بس ہن جیہڑے سی نا اوہ۔ تہاڈا آؤن جان ہے اوہناں کول؟ ہیں؟ آؤن جان ہیگا ہن اوہناں کول؟ آؤن جان ساڈے کول، ساڈا باپ پہلے سالاں چ گیا اک دو واری۔ اچھا۔ فیر نہیں جا ہویا۔ ساڈے پنڈ دا رانا غفور جو بیٹھا۔ ہاں، پینسرے۔ پینسرے۔ اچھا۔ ایہہ اسیں ایداں جداں اک بھرا ہوندے سکے اک دوجے دے۔ ہیگا ہالے غفور خان؟ ہیگا، ہیگا جی۔ اچھا، ایہہ وی تہاڈے پنڈ دا غفور خان پینسرے والا؟ ہاں جی۔ تے باقی ایہہ وی سوکھے سارے سیگے، اللہ دا گھر سی۔ ہاں۔ ایہہ نہیں سی وی کسے نوں جھڑکاں مار جاں گالھیں کڈھ جاؤ کر، ایہہ اوہناں چ ہے نہیں۔ اچھا۔ آہ پنڈ کیہڑا تہاڈا؟ آہ تاں سریالہ وا، 274 چک جیم پہ۔ ہاں۔ ہے جی۔ سریالہ۔ جھنگ برانچ۔ ایہہ جھنگ برانچ ہی آ۔ آہ جھنگ برانچ نہر نال دی لنگھدی پرے دی۔ ہاں جی۔ سریالہ کلاں آ ایہہ۔ ہاں جی۔ ایہہ ذیلدار دا سریالہ سی ایہہ۔ کیہدا؟ ذیلدار دا۔ اچھا۔ سکھ سی ذیلدار۔ اوہدا ناں جاندے؟ نہیں۔ ہاں۔ سال بھر آؤندا اوہ تاں، ہن مر گیا وچارا۔ اگے آؤندا رہیا؟ اوہدے پوتے پاتے آؤندے آ۔ اچھا۔ تے پتہ نہیں۔ ہاں۔ دیکھ دوکھ کے چل جاندے آ۔ تسیں ملے آ؟ نہیں۔ اوہنوں؟ نہیں۔ ہاں۔ اودوں پھر کے چلے جاندے آ ایتھے؟ بس ایویں تھوڑا چر رہندے آ، تے فیر چل جاندے آ۔ اچھا، 211 لکھاں؟ نہیں، 211، 202۔ 202 لکھاں۔ 202 لکھاں۔ تے پرے کی؟ 201 جوکے لکھاں، تارڑاں۔ تارڑاں۔ ہاں۔ تے جھنگ دے ملوآنہ، ہاں۔ رحموآنہ ساڈا۔ اچھا۔ ہاں جی، اپنے ایہہ پنڈ جھنگ دے وچ آ؟ جھنگ دے وچ۔ اچھا۔ تے اپنے ایتھے کیہڑے کیہڑے پنڈ آ لاگے شاگے؟ اپنے ہیگے آ جی 271، 71 سلی، 273 مالاں، 76 جودھاں۔ 76 جودھاں۔ 74 ٹھیکری والا۔ ہاں، 75 سول۔ 75 سول۔ 276 ڈنڈیال۔ گانہہ فیر مڈھی پنڈ۔ مڈھی پنڈ گوجرے جا پیندا۔ آہو، اوہ مڈھی پنڈ گوجرے جا پیندا۔ فیر پنڈوری۔ اچھا۔ ایہہ اپنے لاگے لاگے پنڈ آ جیہڑے۔ اودھر جیہڑے دیکھن گے سردار جی، اوہ تہانوں دکھان گے۔ ہن پچھان آؤندی آ کتے۔ اچھا جی۔ ہاں۔ اپنا پنڈ یاد نہیں آؤندا تہانوں؟ ساڈا پنڈ تاں آؤندا، پنڈوری سی مینو مین دی۔ پر ہن ایہہ آ وی اوہ کچے اودوں مکان سی، ہن تاں پکے پے گئے ہن۔ نہیں، جے تہانوں جان دا موقع ملیا، تسیں جاؤ گے؟ نہیں جی، ہن نہیں جا۔ نہیں جی، اوہ سردار جی سانوں سدے کوئی۔ گل سن نا میری، میریاں لتاں نہیں ٹردیاں، میں تاں ٹر کے دو واری آیا بہہ کے۔ صحیح۔ تے میں کتھے جانا، تسیں ایہہ دسو۔